لگتا ہے گھر حسین کا لگتا ہے گھر حسین کا پنجے کو دیکھ کر عباس تو حسین کی پہچان بن گئے عباس تو حسین کی پہچان بن گئے لگتا ہے گھر حسین کا پنجے کو دیکھ کر عباس تو حسین کی پہچان بن گئے شجاعتوں کے بابا جی ہر کوئی منگدا ہے مالک کو جڑی جڑی چیز دی ضرورت ہوے منگدا ہے جڑی کوئی خواہش رکھدا ہوے وہ منگدا ہے وہ خود نہیں فرما رہا ہے ایک وقت پہ اٹھ کے کچھ مانگ لو دروازے سارے کھلے ہیں اٹھ کے منگو لیکن منگنا کسے ہوے جو کسے دی خواہش ہے توجہ کرنی کہ مقصد یہ حل ہو جائے شجاعتوں کے نگر کا عکاس مانگ لیا ہر ایک نقشے وفا کا نقاش مانگ لیا خدا نے پوچھا تمہیں کیا چاہیے سیدہ نبی کی بیٹی نے رب سے عباس مانگ لیا نبی کی بیٹی نے رب سے عباس بڑی ہستی جس ہستی دی خواہش کرے انہوں نے پھر کہنا نہیں چاہیے اللہ مقام غازی دا کر لو سلام غازی دا اللہ مقام غازی دا سارے کر لو سلام غازی دا اللہ مقام غازی دا کر لو سلام غازی دا اللہ مقام غازی دا کر لو سلام غازی دا اللہ مقام غازی دا کر لو سلام غازی دا اے بڑے ادب نال لیندے نے بڑے ادب نال لیندے نے اے عرشی وی نام غازی دا اللہ مقام غازی دا کر لو سلام چھت دے بھی ہوئے گا علمِ عباس کعبے دی چھت دے بھی ہوئے گا قدم امامِ اثر سے حق کا نشان باقی ہے او بھائی امام ہے تو یہ سارا جہان باقی ہے امام ہے تو یہ سارا علمِ عباس کعبے بھی چھتے بھی ہوئے گا امامِ اثر سے حق کا نشان باقی ہے امام ہے تو یہ سارا جہان باقی ہے نہ اپنے زوم پہ اترائے دشمنِ اسلام علی کے گھر کا ابھی ایک جوان باقی ہے علمِ عباس کعبے بھی چھتے بھی ہوئے گا علمِ نبی تے حشر وچ جنت چ ہوے گا روزہ نبی تے حشر وچ جنت چ ہوے گا اسے لئی تے رکھیا اے اسے لئی تے رکھیا اے اے سیدہ نے نام غازی دا نام کام غازی دا کر لو سلام غازی دا سیدان نام غازی دا آلا مقام غازی دا
نے جنت دے سردار بیٹے سرکار حسنین دی موجودگی وچ جس ہستی دی خواہش پاک سیدہ مالک کو منگن اس ہستی نو کوئی کی پیش کر سکدا ہے معرفت والے لوگ تشریف فرما ہاں رب نے اے بخشیاں نے اے رب نے اے بخشیاں نے غازی نو طاقت چلدی پئی ہوا بھی او لے کے اجازت چلدی پئی ہوا بھی ہا لے کے اجازت سونے رب نے اے بخشیاں مولا جی نو طاقت چلدی پئی ہوا بھی لے کے اجازت چلدی پئی ہوا سانو قبر تے حشر دے وچ سانو قبر تے حشر دے وچ اکو کافی اے جام غازی دا سلام غازی دا کر لو سلام غازی دا سانو قبر تے حشر دے وچ بس اکو کافی جام غازی دا سلام کام غازی دا کر لو سلام غازی دا رزق خالق دے ونڈ دے نے مرتضی دے دائے رزق خالق دے ونڈ دے نے مرتضی اس نام پاک دا صدقہ اس ذکر پاک دا صدقہ ایک ایک لفظ تے ایک ایک سطر تے کافی وقت لگ رہا ہے عرض کرن تے مگر میں جڑے حکم نے وہ بھی پورے کر لینا اس واسطے میں گزر رہا ہوں دیندا اے رزق حالک دے ونڈ دے نے مرتضی ویکھو بغیر ہتھاں دے غازی دا معجزہ ویکھو بغیر ہتھاں دے غازی دا معجزہ اے ولی کتب تے کلندر وی ولی کتب تے کلندر وی او کھاندے نے توم غازی دا سلام غازی دا جیویں قرآن پاک ہے ایویں آل پاک ہے جیویں قرآن پاک ہے ایویں آل پاک ہے انی تارکن فیکو مسقلین کتاب اللہ و اطرتی و اہل بیتی جیویں قرآن پاک ہے ایویں آل پاک ہے اے واسی سارے عرشاں دے اے دلیر خاک ہے اے واسی سارے عرشاں دے ہاں اے دلیر خاک ہے اے لکھ دے قصید سیدان دے لکھ دے قصید سیدان دے اے ہے انعام غازی دا اعلیٰ مقام غازی دا اے کر لو سلام غازی دا سلام غازی دا سلام غازی دا